عمران جو بغیرت نے اسا پریشان ہو جانے ہاں تو منیر نیازی پہ آکے اسی تانگے تے بیٹھے نا تے او نال دا تانگے ایک اور تانگے آل آیا اونے تانگے دے تو جڑی ڈنڈی جئی سے نا او دے نال او ٹک ٹک کر کے نا تے نال دے نو آندا ہے ہی تپڑ تا ذرا مقابلے سامنے آ آندا جدو او نال اونے ٹانگا ٹوریا نا تے جڑے تانگے تے میں تے اور پروفیسر بیٹھے ساں اسی اپنے تانگے والے نو کہ ہوش کر ہوش آرام نال چل آرام نال تے ان پھر اسے جدو ڈانٹیا نا تو انہیں پھر آواز دیتی جی میں انڈیا سانو دے رہے ہوں مودی انہیں پھر آواز دیتی انہیں کیا او اسی پھر تانگے والے کیا ہوش کر ہوش تے انہوں آواز دے کے آندا ہے میرے نال دے بغیرت نہ ہوندے تے تینوں میں دیواں تے جواب دیوان والی کسر تے نہ چھوڑا اساں وی چاہ ویچن والے مودی نو آنے ہن جویں مرضی تو بولی ہمار ساڈے بغیرت حکمران بغیرت نہ ہوندے تے تینوں دئیے دسا پتہ تینوں ہے کہ ویل چیئر والے بابے نے کڈ تیری دھوڑ دیتی ہے پر کی کریے اساں وس بغیرتاں دے پے گئے اچھا جیڑا بندہ پریشان ہے میں حضرت خواجہ صاحب دے پہلو وچ بیٹھ کے دعا کراں گا اللہ کرے اگلا نگران وزیر اعظم وہ بن جائے اساں ملنگ لوگ ہیں سانو تے قسم خدا اساں نے بس فیصلے وچ جرت اساں کنڈ نہیں لگن دیاں گے اوے بھکھے تو انج ہی مر جانا ہے تے سانو کسے لڑا کے ہی مارو اوے مارتے اسی جانے 2-4 مہینے ہور بل دتے بھئی میں ماڑا بندہ میں اپنے 1,06,000 روپے میں بل دیتے 2 گھراں دا مطلب 2-4 بل ہی ہور دے سکا کہ یوں کو جیے نا تے 6 بل دے کے جو مرنا آسان ہے جناب شباز شریف صاحب سانو مارنا تے ان جی بغیرتا چلو سانو کم از کم دشمن دے سامنے کھڑا کر او بغیرتا کسی اور پاسے نہیں تے سویڈن دے سفیر نو ساڈے سامنے کر او دے تے بغیرت دے ٹوٹے کریے نال ہی پریشان ہو گئے ہیں اچھا کئی بندے آنے نے ہون پتہ نہیں کتے گئے نے میں کہا سے اوتھے ہی ہاں بس اساں یو کو جاکھنے ہاں جڑا جناب فرانس دے سفیر دی سپورٹ کر کے انہوں دھی بہن دے رشتے دیا جناب پیشکش کرے او بھی بغیرت ہے جڑا فرانس دے سربراہ نو جفیاں پا کے دھی بہن دا رشتہ پیش کرن دی جسارت کرے ساڈے نزدیک او بھی بغیرت ہے اساں نے او دی مذمت نہ کر اگر چاہنا ہے سویڈن دے سفیر نو گریبان تو پکڑ کے دھک دے اپنا سفیر واپس بلا کے دس میں نچن گاون والیاں دی زیر تربیت نہیں رہا میں قرآن و حدیث پڑھن والیاں دے زیر تربیت ذرا قرآن نو سامنے رکھنے مزاج کی ہے تصور کی ہے ایتھے تے محمد عربی دی تربیت دا عالم کی ہے حضرت عمر دا دور ہوئے فاروق اعظم نو پتہ لگ جاوے کوئی جناب مولوی نمان منافق فجر دی نماز سورت آباسا پڑھ رہی ہے آپ بلا کے پوچھ دینے کیا حافظ آندہ جی حافظ ہاں قرآن آندہ جی آندہ ہے اے سورت کیوں پڑھنا ہے آندہ بس میں نو چنگی لگ دی ہے سارا قرآن سبحان اللہ ہر حرف سبحان اللہ اس آیت دی اندر سورت دی اندر اللہ اپنے محبوب نال جلال دی انداز وچ مخاطب ہو جائے اینو بار بار پڑھن دا مطلب کی ہے او یورپ امریکہ سٹڈی کر کے آمن والے ہو عمر فاروق نو پڑھ آپ نے فرمایا ایسے غلیظ انسان دا زمین دے اتے رہنا مناسب نہیں ہے جڑا مسلح تے کھڑے ہو کے قرآنی آیات پڑھ کے دل وچ محمد پاک دی میل رکھدا ہووے جدے دل وچ میل ہووے او چھوٹے منصب تے ہووے یا بڑے تے لوگاں نال پیار کرے یا نہ کرے او جناب والا یورپ امریکہ دا دریوزہ کر بنے اساں اونوں پیغام دینا چاہنے ہاں قرآن آخری اللہ تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم ایمان مسئلہ دیوبندی بریلوی نہیں مسئلہ وہابی شیعہ نہیں ہے نصابی کمیٹیاں ترتیب دے کے قوم نو تقسیم کرن والے ہو
تسا سب کچھ پڑھ کے پتہ نہیں کی سانو دس رہے ہو. سٹاک ایکسچینج ڈب گئی، امپورٹ ایکسپورٹ ختم ہو گیا، ملکی وقار ختم ہو گیا، عالمی دنیا تے پاسپورٹ دی عزت وقار ختم ہو چکیا. تیرے ملک دے پڑھے لکھے بچے یا سمندر چ ڈب رہے ہیں، یا خودکشی کر رہے ہیں، یا پھر بدماش بن رہے ہیں. یہ پیچھے کیڑی طاقت ہے جنہیں نو یرغمال کر کے اپاگج کیتا ہے، جتھے جناب 1 کروڑ روپیہ لا کے ماں سب کچھ ویچ کے دھی پتر نو پرائیویٹ ڈاکٹر بناوے، پھر نوکری لئی الگ 40-50 لاکھ رشوت دے وے. اس سسٹم ٹھیک کیویں ہوے گا؟ اساں نے اس سسٹم نو ٹھیک کرنا جے تے سامنے محمد پاک دے تربیت یافتہ فاروق اعظم صدیق اکبر نو سامنے رکھ لو. ایتھے پروٹوکول دا عالم ہے، وقت دا حاکم چلے، 1122 بھی نالے، ایمبولنس بھی نالے، 100 گڈیاں دا کانوائے بھی نالے. اساں کیا ایم پی بھی ہے جناب ایمبولنس تے 1122 دی کی وجہ ہے کہ کسی جگہ تے سور دا ہارٹ اٹیک بھی ہو سکتا ہے. اساں کہ ادھر پروٹوکول ہے وے، ادھر وقت دا حاکم ہے حضرت ابو بکر صدیق ہے، ہم جناب محمد عربی دا نوکر ہے. ادھر خلافت ملی ہے، ادھر جناب والا عہدہ و منصب مل گیا ہے. مدینے دیاں بچیاں دیاں چاچا ساڈیاں ڈاچیاں دا دودھ کون چوے گا، بکریاں دا دودھ کون دھو کے دے گا؟ اے آسمان دیاں نظراں ویکھیا شاگرد مصطفیٰ محمد عربی دا نوکر حضور دا رازدار کملی والے دا یار تھلے بہ کے کدے ڈاچیاں چو رہی ہے، کدے بکریاں دا دودھ نکال رہی ہے. آکھے وجہ کی ہے؟ فرمایا عہدہ و منصب نال اساں بدلتے نہیں ہاں، کیونکہ ساڈیاں نظراں